حضرت سلطان باہو سلطان العارفین عشق دے بارے لکھدے نیں، عشق دے بارے گل لکھدے نیں۔ کی لکھدے نیں؟ اوہدے اُتے اک شعر قلم کردے نیں۔ فرماندے نیں، ایمان سلامت ہر کوئی منگے، اے ایمان سلامت ہر کوئی منگے، تے عشق سلامت کوئی کوئی منگے۔ آپ فرماندے نیں کہ جیہڑا ایمان اے ہر کوئی منگدا اے، یا اللہ میرا ایمان سلامت رکھیں۔ تے جیہڑا عشق اے، ایہہ کوئی کوئی منگدا اے، ایہہ عشق کوئی کوئی منگدا اے تے کسے کسے نوں وی ملدا اے۔ ایسے واسطے فرمایا، ایمان سلامت ہر کوئی منگے، تے عشق سلامت کوئی کوئی منگے۔ او منگن ایمان تے شرماون عشقوں۔ آپ فرماندے نیں کہ ایمان تے منگ لیندے نیں، لیکن جدوں عشق دی واری آندی اے تے کہندے نیں، اسیں شرما گئے آں، سانوں شرم آندی اے۔ تاں ہی گلوں فرمایا، منگن ایمان تے شرماون عشقوں، تے دل نوں غیرت وی ہوئی، او جس منزل دا پتہ عشق نوں، تے جس منزل نوں عشق نچاوے، ایمان نوں اس منزل دی خبر نہ کائی۔ آپ فرماندے نیں کہ جیہڑی منزل نوں عشق وی نچا دیندا اے، جیہڑی منزل نوں عشق نچا دیندا اے، اس منزل دی تاں خبر ہی ایمان نوں نہیں اے۔ اس واسطے آپ نے فرمایا، جس منزل نوں عشق نچاوے تے اس منزل دی ایمان نوں خبر نہ کائی۔ او میرا عشق سلامت رکھیں باہو۔ باہو فرماندے نیں کہ یا اللہ میرا عشق سلامت رکھیں، تے میرا عشق سلامت رکھیں باہو، تے میں ایمانوں ہی دیاں داروئی۔